کہ جدوں گلاں اوقات توں وڈیاں تے سائے قد توں لمے ہو جان تے سمجھ جاؤ ہن زوال the time قریب ہے۔ جدوں بندہ اپنی اوقات توں وڈے کم شروع کر لے، اپنی اوقات توں وڈیاں گلاں کرنیاں شروع ہو جائے، تے جدوں سائے قد توں لمے ہونے شروع ہو جان تے سمجھ جاؤ ہن سورج دے ڈبن the time ہے، پچھلا ٹائم ہے، زوال the time قریب ہے۔ ایہہ گل میری ذہن دے وچ رکھیا جے، اللہ اللہ ہے، اوہ اکبر ہے، سارے کم جاندا ہے۔ اوہنوں پتہ ہے کیہڑے ویلے ڈور ڈھلی چھڈنی ہے تے کدوں کھچ لینی ہے۔ ہر ویلے اس ذات توں رہیے ڈردے، اوہ تحت توں لاہ کے تختے تے پان والا ہے۔ اوہ ڈاڈھا ہے یار، اوہ اکبر ہے، خالق ہے نا اوہ۔ ہیں؟ اندھے نکالتے ہیں میرے چہرے پر نقص، گونگوں کو اعتراض ہے میں غلط بولتا ہوں۔ اکثر بندیاں نوں اعتراض ہوندا ہے، اویس گھمن بولدا ہے۔ ایہہ گل میری ذہن دے وچ رکھیا جے، میرا درس صرف ایہہ ہی ہے کہ اپنی انا، اپنی آکڑ، اپنی میں ختم کر چھڈو، اپنے آپ نوں زیرو کرو۔ جنہاں لوکاں نے اپنی نفی کیتی ہے، اپنے آپ نوں زیرو کیتا ہے، اپنی میں ماری ہے، اپنی آکڑ ماری ہے، اج اوہناں دا ناں ہے۔ کئی لوک ایسے نیں جیہڑے مر کے وی زندہ نیں، اور بے شمار ایسے لوک نیں جیہڑے زندہ ہویاں وی مر چکے نیں۔ لیکن جیہڑے لوک زندہ رہندیاں مر چکے نیں، اوہی اصلی مر کے زندہ نیں۔ گل سمجھ رہے ہو میں کی کہہ رہیا؟ توجہ ہے میری گل نال؟ کجھ ایسے لوک نیں کہ جیہڑے مر کے وی زندہ نیں، کجھ ایسے لوک نیں جیہڑے زندہ ہوندیاں وی مر چکے نیں، لیکن جیہڑے زندہ ہوندیاں مر چکے نیں، اوہی مر کے اصل دے اندر زندہ نیں۔ جیوندیاں ہوندیاں، اوہ عارف، سلطان باہو نہیں فرماندے، جیوندیاں ہی جے مر رہنا ہووے تے رہیے وانگ فقیراں ہو۔ اپنی نفی کیتی جاوے، اپنے آپ نوں زیرو کیتا جائے کہ میں کجھ نہیں، میرا کجھ نہیں۔ علامہ محمد اقبال سیالکوٹی رحمۃ اللہ علیہ، شاعر مشرق قلندر لاہوری فرماندے نیں، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہتا ہے، مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہتا ہے، کہ دانہ خاک میں مل کر ہی گل و گلزار ہوتا ہے۔ اک دن میں کتاب دے وچ پیا پڑھدا ساں، بابا جی اشفاق فرماندے نیں، آہندے نیں اک سیانا بیانا دانا بندہ، عقل مند، اوہناں چلو اردو دے وچ لکھی، میں تہانوں اپنے انداز چ سنانا۔ آہندے نیں سیانا بیانا بندہ بھڑولے چوں دانے کڈھ کے نا کپڑے تے پا کے تے لے گیا باہر پیلی دے وچ، کھلے آسمان تھلے، پیلی دے وچ، کھیتاں دے وچ نا جا کے وڈے میدان دے وچ اوہنے اوہ دانے کھلار دتے۔ سمجھ ہے؟ توجہ ہے؟ صحیح دانے، نہ اوہناں نوں کھپرا لگا، نہ ڈھورا لگا۔ کھادے دانے نہیں، کھان والے دانے، بھیا کے کھان والی خوراک دانے اوہنے کڈھے تے جا کے کھلے آسمان کھیتاں دے وچ نا اوہنے کھلار دتے۔ ہل چلایا، سیں لائی، فیر دہر لائی، فیر سہاگا ماریا۔ ہن سیانے بیانے بندے تشریف فرماؤ، مینوں دسو ہاں کہ دانے دے اتے جدوں مٹی دے وچ، خاک دے وچ گیا، سیں لگے، فیر دہر لگے، فیر سہاگا وجے، اوہ دانے دا کوئی سٹیٹس رہ جاندا؟ کوئی اوہدا کیریئر رہ جاندا؟ اوہدی کوئی ویلیو رہ جاندی؟ نہیں، ختم ہو گئی۔ اک لمحے واسطے، اک ٹائم واسطے، اک وقت، مخصوص وقت واسطے دانے دی اپنی کوئی ویلیو نہیں رہی، کوئی وقعت نہیں رہی۔ لیکن سالاں دے سالاں واسطے نہیں، صدیاں دیاں صدیاں واسطے دانے دی ویلیو ختم نہیں ہوئی، صرف اک کجھ دن واسطے۔ کجھ دن ہی گزرے، اک نویں جیہی کونپل نکلی زمین دے وچوں، نمودار ہوئی۔ جدوں باہر آئی، اوہنے اپنا آپ دکھایا۔ کجھ عرصے توں بعد اوہدا تنا مضبوط ہویا، فیر اوہ جیہڑا پودا بنیا، فیر اوہدے تے پھل لگے، فیر پھل لگے، فیر شاخاں آئیاں، ہیں؟ فیر اوہناں دانیاں دے اتے سٹے لگے۔ اک دانے توں کئی دانے وچوں نکلے فیر۔ لیکن اک لمحے واسطے اوہنے اپنا آپ ختم ہویا، دانے دا کوئی سٹیٹس، ویلیو، قدر نہ رہی، اوہدا کیریئر ختم ہویا نا۔ جیہڑے لوک اپنا آپ ختم کردے نیں، اوہناں لوکاں دے ہی نام زندہ ہوندے نیں۔ تے جدوں میں آ جاندی ہے نا، جدوں آکڑ آ جاندی ہے، توجہ فرمایا جے، اللہ فرمایا سی آدم نوں سجدہ کر، خاکی نوں سجدہ کر۔ آکھن لگا، میں نہیں کرنا، اگ تاں جاندی ہے، مٹی تھلے رہندی ہے، ایہنوں سجدہ میں نہیں کرنا۔ اللہ فرمایا، میں پیا نا۔ آکھن لگا، میں نہیں کرنا۔ اللہ فرمایا، فہو ردہ، قیامت دیاں دیواراں تک لعنتیا رد ہو جا۔ یاد رکھیو جے، جدوں جیہدی گل مننی ہووے، جے اوہدی گل نہ منیے تے فیر کڈھ دتا جاندا ہے، بھاویں فیر رب دی جنت ہووے تے بھاویں کسے دا دل ہووے۔ توجہ ہے؟ جدوں جیہدی گل مننی ہووے، نہ منیے تے فیر کڈھ دتا جاندا، بھاویں کسے دا تے بھاویں رب دی جنت ہووے۔ اپنی میں مارو، اپنی نفی کرو، اپنی آکڑ ختم کرو۔ یار، ریاضی دا زیرو تساں ویکھیا نہیں؟ سمجھدار بندے جیہڑے پڑھے لکھے نیں، چلو میں تے ہے ہی ان پڑھ آں نا، نہ میرے کول علم تے نہ میرے کول عمل۔ میں تے اک فقیر جیہا سادہ بندہ، میں تے درویشاں لوکاں دیاں جتیاں سدھیاں کرن والا اک عاجز جیہا فقیر آدمی۔ پڑھے لکھے بندے اس گل نوں جاندے او بڑے بہتر طریقے دے نال، ریاضی دا زیرو دی اپنی کوئی ویلیو نہیں ہوندی، اوہدی کوئی قدر نہیں ہوندی، لیکن جیہدے نال مل جاندا، اوہدی بڑی ویلیو بن جاندی۔ سمجھ رہے ہو میری گل نوں؟ اوہدی اپنی کوئی ویلیو نہیں۔ اپنی میں ختم کرو، اپنی انا ختم کرو، اپنی آکڑ ختم کرو کہ میں کجھ نہیں۔ علامہ دا شعر دا اوہ آخری مصرع، ذرا توجہ فرماؤ نا، کہ دانہ خاک میں مل کر ہی گل و گلزار ہوتا ہے۔ اگر چاہندے ہو دنیا دے اتے عزت پانا، نام کمانا، اچھے لفظاں دے وچ، نرا ناں کمانا کوئی بڑی بات نہیں کہ میرا ناں ہووے، ناں تے نرگس دا وی بڑا ہے۔ توجہ ہے؟ سیریسلی، میں بڑی ذمہ داری نال گل آہنا کہ ناں کمانا کوئی بڑی بات نہیں کہ نرا ناں پیدا ہوئے، ناں تے نرگس دیدار دا وی بے بہا ہے، عزت کوئی نہیں۔ دعا کریا کرو، ربا سوہنیا، سانوں عزت دی زندگی تے عزت دی موت دے، ساڈے جان توں بعد وی سانوں کوئی اچھے لفظاں دے نال یاد کرے، نہ کہ منہ تے کوئی تعریف کرے کہ تسی بڑے اچھے ہو جی، تسی بڑے چنگے ہو، تے جان توں بعد فیر اوہ جیہڑے لوک کم کردے ہوندے نیں، فیر اوہی کرن تہاڈے واسطے۔ توجہ ہے میری گل نال؟ اک بڑے پوائنٹ دی گل یاد رکھیو جے کہ ظاہری نہیں، بناوٹی کم نہیں، حقیقت اندر اپنے آپ نوں بدلن دی کوشش کرو، اپنے آپ نوں، اپنا اندر بدلن دی کوشش کرو، اپنا دل پاک کرو۔ اک پوائنٹ دی گل یاد رکھیو جے، ہر صاف چیز پاک نہیں ہو سکدی، لیکن ہر پاک چیز صاف ضرور ہو سکدی۔ ہر صاف چیز پاک نہیں، لیکن ہر پاک چیز صاف ضرور ہے۔ اپنے دل پاک کرو، انا توں پاک کرو، غرور توں پاک کرو، حسد توں پاک کرو، تکبر توں پاک کرو۔ جدوں پاک ہو جان گے تے صاف آٹومیٹک ہو جان گے۔